رحم اللہ من کرہ الفاتحہ بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن مالک خالق اللہ تعالیٰ اپنی عزت عظمت واسطے آل محمد عظیم خالق جو بھی پڑھیا کلام پاک حاضرین ناظرین دا اور میں حقیر سمیت جتنے بھی موجود ہیں مالک اللہ تمام دا پڑھیا انبیاء اولیاء اوصیاء شہداء صالحین اور بالخصوص کریمہ اہل بیت بنت موسیٰ امام کاظم علیہ السلام دی پاک دی خدمت چرچ کرنے مالک اللہ جو ہدیہ و ثواب موصول ہوئے مالک اللہ جن مرحومین واسطے اس مجلس عزا دا اور برسی دا انعقاد کیتا گئے جو بھی لنگر نیاز افطار میرا مالک اہتمام کیتا گئے خالق کبریا تیری بہرگاہ 5/12/14 دی عزت دا واسطہ دے کے دعا منگ دے مالک دا اجر تمام مرحومین ملت شہداء دے جتنے بھی شہید مومنین شیعیان علی دنیا دے جس کونے بھی مدفن ہیں بالخصوص جنہ واسطے کوئی فاتحہ پڑھنے والا نہیں اور بالخصوص مولانا مرحوم سید بلال حسین نقوی صاحب جنہ دے واسطے اہتمام کیتا گئے مجلس عزا واسطے برسی اور اثار ثواب واسطے اور بالخصوص برسی کے جڑی ضم کیتی گئی ہے مرحوم جنہ مومنہ نے محقیر ذمہ مجلس عزا دا ذمہ لایا بالخصوص سید ریاض حیدر ابن اجاز علی اور سید محسن متین نیاب فاطمہ ام البنین اور باقی اس مومنہ دے جتنے بھی لواحقین وارثین اور خاندان ہیں جتنے بھی مرحومین ہیں اور بالخصوص سید امیر حسین شاہ سیدہ نجمہ بی بی اختر عباس سید عرفان شاہ صاحب سیدہ نجمہ بی بی سید ساجد حسین نقوی سید عابد حسین اور باقی من جملہ سادات غیر سادات مومنین اور جتنے بھی مومنین نے سادات غیر سادات نے میرے ذمے اپنے مرحومین دی مجلس و فاتحہ میرے ذمہ لائیے مالک اللہ انہاں دی تمام دی روح پر فتح نصیب فرما 5/12/14 دا خالق انہاں مرحومین کو کروڑ کروڑ جنت نصیب فرما انہاں صغیر و کبیرہ گناہ معاف فرما آل محمد شفاعت نصیب فرما مالک اللہ اس گھر دوتے اپنی رحمتہ نزول فرما بالخصوص بی بی دے پاک حرم دی عزت و عظمت دے صدقے جس بی بی دے جوارچ بہ کے دعا بیٹھے منگ دے مالک اللہ اس بی بی دی عزت و عظمت دے صدقے ساری دعاواں تے قبولیت مہر عطا فرما صالحات دی برکت سرکار امام زمانہ دا جلد ظہور فرما انہاں دے آوان و انصار شامل فرما تمام دعاواں دی قبولیت تے مجلس دی مقبولیت دا بہترین ذریعہ بلند تر صلوات اللہم صلی علی محمد و آل محمد وعجل